حضرت فرمایا میرے مومن دی پہلی نشانی غیر دے گھر وچ بہ کے اپنی آپ تے کنٹرول کرے میرا ہے۔ اگلا جملہ بھی حضرت بڑا سونا فرمایا، جتنے جوان بیٹھے ہو اس دی تفسیر اچ مل رہے، نہج البلاغہ چ نہیں، تفسیر اچ ہے۔ حضرت فرمایا جڑا کسے دی دھی بہن تو بری نگاہ ویکھے، شام تو پہلے اس دی دھی بہن تو بری نگاہ پہ ویسی۔ جڑا کسے دی ماں دے بارے برا سوچ سی، حضرت فرمایا اس دی ماں دے بارے پہلے لوگ برا سوچنا شروع کر دے سی۔ حضرت فرمایا تیرا عمل تے کردار ایسا ہوئے، تیرے چہرے دی زینت ایسی ہوئے، اگر گلی دے چوک تے فرماش تے فحاشا لوگ کھڑے ہوئے جدا تیرے تے نگاہ پوے، وہ فرماش تے فحاش ایک پاسے اشارہ کر کے در ہن ذرا چپ کروان امام جعفر صادق دے منن والا پیا ہوندے۔ فرمایا تیرا کردار ایسا ہوئے۔ بات ذرا غور نہ سنیا ہے، حکم معصوم کا فحاشا تے بدماش عورت پردہ کرے۔ بہت اچھا، بہت اچھا۔ جدہ میں نہیں ہونا تو ان پتہ لگنا بندہ کی آپ کی آئی۔ حضرت فرمایا فحاشا تے بدماش عورت کسے گھر وچ داخل ہوئے، اس گھر دی شریف عورت تے واجب ہے برقع پا کے اس کے سامنے بہ بنے، اس تو پہلے کہ تیرے جسم دے اعضاء غیر محرمہ کا بیان کرے۔ جڑا ماں تے پیو اولاد نو نہ سمجھے سی، معاشر الدین قرآن دی تفسیر ہے، اس پتر دا ہاتھ پیو دے گربان چوسی تے بارگاہ الہی چاکسی، اللہ اس تے لعنت کر، اس میں نہ دسیا آل محمد کے فرما گئے۔ جدید دور دی فحاشی دا نام ہے موبائل۔ جدہ گھارے چ دھی بہن گھنٹہ گھنٹہ گل کر دی پی ہوئی، سوچیا کر کیا دین دے مسئلے بھی پوچھ دی ہے؟ کیا قرآن جو کان نالو نہیں لہندی پئی، موبائل جو نہیں لہندی پئی، اس تے قرآن دی تلاوت لگی ہوئی ہے جو نہیں لہندی؟ فقہ چ منع ہے جاسوسی کرنا، لیکن ماں تے پیو تے واجب ہے ماں دھی دی جاسوسی کرے، کہیں شریعت تو ہٹ تو نہیں گئی؟ پیو پتر دی جاسوسی کرے، کہیں آل محمد دے نقشے تو ہٹ کے جہنم والے پاسے تو نہیں پیا ویندا؟ اگر اس بات نو تاریخ جو ویکھنی تے تاریخ دے سنہری حروف نہ لکھو ہے جدا حجر بن عدی بن حاتم تائی دربار دمشق کے جدا حجر تے سوال ہوئے، 10 حجر پہلے تین قتل کرا یا تیرے پتر نو قتل کرا؟ حجر آدھے پہلے میرے پتر نو قتل کرا۔ بہت اچھا، بات ہے۔ ہو سکتا کیوں پتر قتل کرے نا؟ حجر آکھیا میں قتل ہو گیا، ہو سکتا ہے بعد چے پھر نہ ونجے تے علی اجنا کہ حجر آپ آ گئے ہیں پتر نو جہنم بچھا لے آیا۔ میں حجر نہ چاہتا اولاد دی وجہ تو میرا علی دے سامنے سر چھوڑ گیا۔ معاشرے چ ماں لکھی پڑی ہو سی، اولاد لکھی پڑی ہو سی۔ جس ماں آل محمد دی سیرت پڑھی ہوئے وہ آغوش طاہرہ بھی ہوندی ہے، باعزت بھی ہوندی ہے۔ یہ جملے آقا خمینی صاحب دے جدہ شاہ ایران دے سامنے آقا صاحب گرفتار ہو کے گیا ہے تے وہ آکے خمینی تو جو آدھا میری فوج لڑسی، تیری فوج نظر تا نہیں آندی؟ آقا صاحب فرمایا 16 سال بعد میری فوج تیرے نظر ہو سی۔ اسے کہ 16 سال بعد آنی کتھو ہے؟ فرمایا ہے اس وقت ماما دیا جھولیاں چھ دودھ پہ پیندے۔ کیونکہ انہیں جھولیاں چھ انہیں نادی علی پڑھی ہے، جی جھولی چھ نادی علی پڑھ کے دودھ پی
پیتا ونے اس جھولی چو پرورش پاوڑا دا بچہ راہ برے انقلاب بنتا ہے